لوکاں نے اوہناں نوں نوسرباز وی آکھیا اے، دین فروش وی آکھیا اے تے کئیاں نے تاں اوہناں نوں اداکار ملا وی آکھ دتا اے۔ لوکاں نے ایہہ وی آکھیا اے کہ ایہو جیہی حرکت اک مغرور تے بد اخلاق بندہ ای کر سکدا اے۔ ماڑی جیہی حرکت توں گل نوں ودھا نہ لیا کرو، ڈھنڈورا نہ پھیر لیا کرو، پہلوں گل دی تہہ تک اپڑیا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ چڑھدے تے لہندے پنجاب دے پنجابیاں نوں، سجناں تے بیلیاں نوں، بھیناں تے بھراواں نوں، چاچیاں تے بابیاں نوں، پھپھیاں تے ماسیاں نوں، نکیاں تے وڈیاں نوں، جی آیاں نوں۔ میں تہاڈا اپنا چاچا لبا۔ لو جی، اج موچیاں دا منڈا اچھو کرلا آ، تہانوں تے پتہ ای اے، پنڈ میرا ککے میتر آ، ڈھڈی شاہ دے دربار دے کول وڈی بوہڑ دے تھلے میری ہٹی آ پنچراں دی۔ تے جناب، ایہہ اپنا اچھو کرلا کی دسن آلا، دسن ڈیا اے کہ ایہہ جی اپنا ایہہ مولانا طارق جمیل صاحب دے کولوں انجانے چ خورے کوئی غلطی ہو گئی اے یا جان بجھ کے کر لئی نے، جیہدے تے آ لوکاں نے بڑا واویلا بنا دتا اے۔ ہیں جی، لوکاں نے آکھیا اے کہ جیہڑا بندہ درس دیندا اے پیار تے محبت دا، شفقت دا، اوہ ایہہ نکے جیہے بچے نوں، نکے جیہے بال نوں ہتھ ملان تے جھٹک رہیا اے، پچھے کردا پیا، ہتھ نہیں ملایا۔ آ میرا تے مننا اے جی کہ مولانا صاحب دی عمر ہو گئی کوئی 70-80 سال، ایہدے اگے پچھے ای اے، مینوں ہن پک نہیں پتہ۔ تے خورے اوہ کوئی اپنی کسے سوچ چ سن یا کی معاملہ سی، ورنہ مولانا صاحب انج کر نہیں سکدے۔ اوہناں دے کولوں ایہہ حرکت ہو گئی اے، ایہہ کیتی نہیں اوہناں نے، جو مینوں لگدا اے۔ تے لوکاں نے اوہناں نوں نوسرباز وی آکھیا اے، دین فروش وی آکھیا اے تے کئیاں نے تاں اوہناں نوں اداکار ملا وی آکھ دتا اے۔ ہیں؟ لوکاں نے ایہہ وی آکھیا اے کہ ایہو جیہی حرکت اک مغرور تے بد اخلاق بندہ ای کر سکدا اے۔ او بھائی جی، فیر ایہہ وی سننے چ آیا اے کہ مولانا صاحب نوں عالم دین کہنا وی غلط اے، علم دی توہین اے تے دین توں دوری اے۔ ایہہ گلاں کیتیاں نے ایہہ ساریاں ایہناں لوکاں نے، پر میں ایہناں لوکاں دیاں گلاں تے یقین نہیں کردا۔ میں تے اس کر کے یقین نہیں کردا کہ مولانا صاحب اک صاحب علم نے، ماشاءاللہ میرے ملک دا سرمایہ نے۔ اوہناں دے بارے جیہڑے لوک انج دیاں گلاں کردے نے، اوہناں نوں پہلاں دھیان کرنا چاہیدا اے، ہیں جی، کہ مولانا صاحب خورے کیہڑی سوچ وچ سن۔ تے جناب، جنی دیر تک مولانا صاحب دی اس گل دے اتے کوئی سٹیٹمنٹ نہیں نا آؤندی، مولانا صاحب ولوں کوئی ویڈیو شیڈیو نہیں آؤندی، میں تے تہاڈیاں ساریاں ایہناں گلاں نوں جھٹلاواں گا کہ مولانا صاحب اک نمبر بندے نے اور جینوئن عالم دین نے۔ آ جیہڑا تسی آہندے پھردے او نوسرباز نے، اداکار نے، ہیں جی، ایہہ دین توں دوری آلی حرکت اے، ایہہ میں تہاڈیاں گلاں تے یقین کوئی نہیں کردا جنی دیر تک مولانا صاحب دی اپنی کوئی سٹیٹمنٹ نہ آوے۔ تے بھائی جی، ایڈی چھیتی آ ماڑی جیہی حرکت توں گل نوں ودھا نہ لیا کرو، ڈھنڈورا نہ پھیر لیا کرو، پہلوں گل دی تہہ تک اپڑیا کرو کہ خورے اگلا کیہڑی سوچ چ جا رہیا۔ ہن آ چاچا لبا وی عمر دے اوس حصے چ کہ ایتھے کوئی گل مونہوں نکل گئی چنگی ماڑی تے میرا وی ڈھنڈورا پھیر دیو گے۔ حالانکہ گل تے میں کرنا ہر ماڑے بندے دی، ہیں جی، گل تے میں کرنا تہاڈی، میں تہاڈا اپنا واں، تسی میرے او۔ تے جے آپس وچ کوئی ماڑی چنگی غلطی ہو جائے تے درگزر وی کرنی سکھنی چاہیدی اے۔ ایہہ نہیں کہ ایویں بندہ ڈھنڈورا پیا پھیرے۔ مولانا صاحب اک صاحب عزت نے، صاحب علم نے، تے ایہناں دا جیہڑا ایہہ معاملہ نا جی، ایہنوں ایڈا دل تے نہ لاؤ۔ ہو جاندا اے کسے ویلے بندے دے دل چ، دماغ چ گل چل رہی ہوندی اے، بندہ ٹردا ٹردا اپنی لہر چ جا رہیا ہوندا اے تے اوہدے کولوں نہیں، اگر ایہہ کم اوہناں کولوں سرزد ہو گیا تے ایہہ اینی گل کوئی وڈی نہیں۔ اوہ نکا جیہا بچہ، بال اے، اوہ جیہدا وی اے، اللہ اوہنوں حیاتی دے، سلامت رکھے۔ اوہدے وڈے وی تے نال ای سن نا جی۔ تے جدوں اوہناں نے برا نہیں منایا تے تسی ایڈا برا منا کے آ سوشل میڈیا تے واویلا نہ پئے پھیرو۔ میں تے مولانا صاحب دی تعریف ای کرنی اے، کیونکہ ہیں ای اوہ تعریف دے قابل۔ میں تے اوہناں نوں اینی چھیتی ایہہ نہیں کہنا کہ ایہہ علم توں دوری دی گل اے، ایہہ نوسرباز نے، ایہہ مغرور نیں۔ میں ایہہ گل نہیں کرنی جنی دیر تک مولانا صاحب دی سٹیٹمنٹ نہیں آؤندی، ہیں جی۔ تے مڑ ٹھیک اے، چنگی گل اے، ایہو جیہیاں گلاں دا دھیان ضرور رکھو، پر ایڈا وی واویلا کرن دی لوڑ نہیں۔ آخر کجھ لوک ساڈے ملک دا سرمایہ ہوندے نیں، اوہناں دیاں نکیاں نکیاں گلاں نوں نا درگزر وی کرنا سکھو۔ ایہہ نہیں کہ ہوا دے گھوڑے چڑھ جاؤ تے اللہ اللہ تیری یاری بھائی، اللہ تللہ کر دیو، ایہہ گل ماڑی ہوندی اے، گل کوئی چنگی نہیں۔ تے چنگا مڑ اپنے آلے دوالے دا دھیان رکھو تے چاچے لبھے دی ویڈیو نوں اگے تے اگے وی ٹوریا کرو۔ ایویں ایتھے بہہ کے دندیاں نہ کڈھدے رہیا کرو، جیویں آہ KDL جیہڑا، کی ناں ایہدا، آہ جیہڑا اوہ کیمرہ مین، ایہہ ہر نکی جیہی گل تے چاچے لبھے دی مذاق وچ پا لیندا تے ہسنیاں ہسنیاں پا لیندا، دندیاں کڈھنیاں شروع کر لیندا اے۔ تے تسی وی ایویں دندیاں ہی نہ کڈھو پئے نریاں۔ ایہہ اپنا چاچے لبھے دی ویڈیو نوں اگے تے اگے ٹورو۔ ایہہ کی آہندے او، ٹلی شلی مارو، فالو کرو، سبسکرائب کرو۔ لے وی ہولی ہولی اکھ نال آ ہی گیا۔ ہاں جی، تے اپنے آلے دوالے دا دھیان رکھو۔ چنگا مڑ کھاؤ پیو، موج کرو۔ اللہ حافظ۔